جناب مار محمد جی مار غلام محمد داس صاحب تشریف لے آئے اس کے جناب مار محمد غلام محمد داس آپ کو گرایا ضلع سرگودا ذوق نو جگان واسطے ایک میں لطیفہ سنانا پیا اگر تو دے لیتا اے بھائی جان اے وقت کر رہا ہے دو بندے گئے مر ایک بہ سونا تے ایک بہ کوڑا جب اللہ تعالیٰ دے پیش ہوئے سونے کو اللہ پوچھے میں تین دنیا تے گلیا تین کے کیتا سونے آتے میں حت البسا نیک کام کرن دی کوشش کیتی انسان ہوں میرے کو گناہ بھی ہوئے اللہ تعالیٰ غفور الرحیم ہے اللہ تعالیٰ انہوں معاف کر دیتا بھی جا تین چھٹی جنت ایک بھائیں کوڑا کھلا کوڑے انہوں اللہ اینج سا دے جنہیں جاٹ انہوں تھانے دار سا دیندہ اسے گانے نے چلا تھا لوگ کل پچھے نے تائیں کیا کیتا ہے وہ اپنا منہ ادا کر کے آتا ہے تائیں کیا کیتا ہے اچھا اور تسی جانگو کہ میں کوئی تون سنا مانگ کوشش کرے سکتا اچھا سنیا اور توجہ کرے سو باندھا رہنا ہے اچیرے پاسے دلاندا رہنا ہے کنہ دے ہتھاں تے باندھا رہنا ہے اچیرے پاسے دلاندا رہنا ہے کسے چنگ دا تویز گھتے آئی سلام لے کے دلاندا رہنا ہے میں سنیا ہے پرانے تعلق مکاؤ ہیں میں سنیا ہے پرانے تعلق مکاؤ ہیں کسے ہستی آلے نو دل وچ وساؤ ہیں جے سب پا لیے تا وہ انہیں کریں دن تو سارے زمانے نو فطرت دکھا ہوئے نہ لے بھار اتنے میرے آنکھے لگوان نہ لے بھار اتنے میرے آنکھے لگوان بجھا میرے دل تو وچھوڑے دی اگوان چلو جھت ناچ کے نہ مجبور کرسا میرے ویڑے آمر دی سو بن کے بھگوان او پتھر مزاجا ذرا موم تھی ون او پتھر مزاجا ذرا موم تھی ون مکا چار اسے میں تے دلوں منی ون چنگے گزرے ویلے بہارا گھتے نہ میرے دل تو او درد پھٹا کسی ون دھن دی نیک نچار غریباں تے نبھ ویشن ڈنگ تنہائی دے دھن دی نیک نچار غریباں تے نبھ ویشن ڈنگ تنہائی دے مینوں چن اڑہا دیوں تھوڑے ہون دین میرا چن امداد پرائی دے جدا کل نفرت دے نال بھوائے نی میلے ہاڑے درد سودائی دے کیرے نک دے نال گھلیں دعوت نائے ہون مر پیغام رسائی دے مہربانی گل او کریے جنوں اپر سگیوے وڈا بھائے تو قدم اٹھائیے نہیں گل او کریے جنوں اپر سگیوے وڈا وائے تو قدم اٹھائیے نہیں ڈگ پیر کھلار کے چادر تو انہیں اپنی لاد کرائیے نہیں تھوکور دے پردے فاشو ویندن پا ہو کے سیر سدائیے نہیں گلا کچیاں کر کے درد دا چن ہتھو کم دے سجن بنائیے نہیں ایک نظم میں سنے دا پہ انشاءاللہ لطفا سی تانیلو سے انسان اچ رب ہے سن دے ہاسے تائیں بشر پجے دے رہے ہاں
قرآن وچ رب ہے سن دے ہاسے تائی بشر پجیندے رہے ہاں او دے کل احکام خدا بندی ہر پل سمجھیندے رہے ہاں تے بالآخر کوڑ ثبوت ہو گئے انجے شرک کریندے رہے ہاں خوشیاں دی کل کائنات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی موسم تہاڈے سامنے سمے دے سچ کمبدا ہویا میرے ویڑے بھر پیا سمے دے سچ کمبدا ہویا میرے ویڑے بھر پیا مدتاں بعدوں میرے گھر عید دا چم چڑھ پیا سمے دے سچ کمبدا ہویا میرے ویڑے بھر پیا مدتاں بعدوں میرے گھر عید دا چم چڑھ پیا اتنی راضی اچنا چیتی ہوئی رب دی ذات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی تھر گئی تسیاں نگاہاں سالاں دی سک لے گئی تھر گئی تسیاں نگاہاں سالاں دی سک لے گئی ویتے آئی میری زبان بسم اللہ پر دے رہ گئی تھر گئی تسیاں نگاہاں سالاں دی سک لے گئی ویتے آئی میری زبان بسم اللہ پر دے رہ گئی او کئی انمول شے آئی یا کئی سوغات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی سیالی صاحب قابل توجہ شعر ہے او جو آیا ہا میرے دکھ کو سکھاں وچ ڈھال کے او جو آیا ہا میرے دکھ کو سکھاں وچ ڈھال کے چھک کے ککھ جھگڑی وچوں میں اگ سکائی مال کے مہربانی او جو آیا ہا میرے دکھ کو سکھاں وچ ڈھال کے چھک کے ککھ جھگڑی وچوں میں اگ سکائی مال کے او بڑی کرما تے بختاں بھاگا والی رات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی مہربانی سائی او جو آیا ہا میرے دکھ کو سکھاں وچ ڈھال کے چھک کے تک جھگڑے وچوں میں اگ سکائی مال کے او بڑی کرما تے بختاں بھاگا والی رات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی اور بعد وچ او مہربان دا شکریہ کی تم ادا بعد وچ اون مہربان دا شکریہ کی تم ادا نالے پچھے ان کیویں اج یاد آیا ہے ایدے آسرا بعد وچ اون مہربان دا شکریہ کی تم ادا نالے پچھے ان کیویں اج یاد آیا ہے ایدے آسرا آکھے اس بس رب دا اوے ہومنی ملاقات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی عرض کیتی موسنا احسان کو دوڑاتا سی عرض کیتی موسنا احسان کو دوڑاتا سی رب جو گھلے سکنے آنکو رب کے آج گل لاتا سی عرض کیتی موسنا احسان کو دوڑاتا سی رب جو گھلے سکنے آنکو رب کے آج گل لاتا سی رب گواہ رون کاندی میرے گھر بارات ہائی زور ہا طوفان دا تے بے بہا برسات ہائی مکتہ سائیں درد بس قسمت نگل میں رہ گئے ہم گھاتے دے وچ درد بس قسمت دی گل میں رہ گئے ہم گھاتے دے وچ پا بیٹھوں بے ہوشی وچ بھائی اپنی آگاتے دے وچ درد بس قسمت دی گل میں رہ گئے ہم گھاتے دے وچ پا بیٹھوں بے ہوشی وچ بھائی اپنی آگاتے دے وچ جاگ ہوئی تا ہور کچھ نہ خواب دی گل بات آئی جو رہا طوفان دا تے بے بہا برسات آئی مہربانی درد بس قسمت دی گل میں رہ گئے ہم گھاتے دے وچ پا بیٹھوں بے ہوشی وچ میں اپنی آگاتے دے وچ جاگ ہوئی تا ہور کچھ نہ خواب دی گل بات آئی زور ہا طوفان دا تے بے بہا برسات آئی صحیح ایک معاشرے دی نظم امتیاز سیالی صاحب دی فرمائش ہے او دونوان نے پڑھائی نالو بھائی چنگی معاشرہ ہے ہم بردی تے عدل نہ رہ گئے رول گئی انسانیت جناب بارا سائیں ہم بردی تے عدل نہ رہ گئے رول گئی انسانیت جیرے دن دی انسانان وچ رچ گئی فرعونیت تے اس دھرتی دے حاجت مند نو دیوے کون سنبھالا اس دھرتی دے حاجت مند نو دیوے کون سنبھالا غاصب لوکاں حق دے گھر نو لا چھڈیا ہے تالا حق داراں دا حق پے کھاوین حق دا مار کے نارا حق داراں دے حق پے کھاوین حق دے مار کے نارے اس نالوں تا مر جاوین اے لوک غریب بیچارے
جیکر کسے غریب دا بچہ پڑھن سکولے جاوے ماں پہ اس دی بہتری دے لئی ہر تکلیف اٹھاوے. اج تعلیم غریباں دے لئی بن گئی ہے سر دردی بچے کان کتاباں کلمہ فیس سکول دی بھردی تے بھاوے بارو پن کے آنن لوگ غریب نمانے پورے کرن سکول دے خرچے گھر دے بیچ کے دارے بچے دی پڑھائی دا او پھر بھی چانن بھارا بھاوے آپ گوانڈیاں کولو آٹا لین ادھارا بچے دی پڑھائی دا او پھر بھی چانن بھارا بھاوے آپ گوانڈیاں کولو آٹا لین ادھارا تے اوکھا سوکھا پڑھن دے بادو نوکری لبے نکائی اوکھا سوکھا پڑھن دے بادو نوکری ملے نکائی حاکم نے تقریرا کر کے رکھ دے بین لوائی غلطی نال غریب دا بچہ کر لے بی اے پاس راتی سکھ دا سمجھ نہ دے دے غربت دا احساس اجوی فیل امیر دا بچہ لگے تھانے دار اجوی فیل امیر دا بچہ لگے تھانے دار ایم اے پاس غریب دا بچہ لگے نہ چوکی دار اس نالو تو اللہ دے وے اپنے چار کیارے چھٹے جان خوشامدا کولوں سوکھے ہون گزارے اج کل درد غریباں دے لئی ہے بے سود پڑھائی سو درجے ہے بہتر جے کر ہووے اپنی بھائی اساں نہیں رسنا بالکل نہیں رسنا سانو کائی نہیں لوڑ رسائی دے مہربانی اساں نہیں رسنا بالکل نہیں رسنا سانو کائی نہیں لوڑ رسائی دی سانو جرت تو ڈھیر سزا مل گئی ہے تیرے نال پریت بنائی دی تسا رکھ لئیے جیڑی رکھنی آئی میرے سر تے پگ بھلے آئی دی جدا رنگ نہیں رہے انجے کیوں چاہی دیے ویلی ہائے ہائے درد خود آئی دی مہربانی نہیں رسنا بالکل نہیں رسنا سانو کائی نہیں لوڑ رسائی دی سانو جرت تو ڈھیر سزا مل گئی ہے تیرے نال پریت بنائی دی تسا رکھ لئیے جڑی رکھنی آئی میرے سر تے پگ بھلے آئی دی جدا رنگ نہیں رہے انجے کیوں چاہی وتیے ویلی ہائے ہائے درد خود آئی دی ساڈے جناب بندہ ہر ملاقات نو آخری سمجھے کیوں جو ساہن بے اتبارے بندہ ہر ملاقات نو آخری سمجھے کیوں جو ساہن بے اتبارے اسے کان انسان تے لازم ہے دنگ خلق دے نال گزارے لقمان دے پتر بھی بچ نہیں سکدے جدا سد تقدیر چا مارے ان جیویے درد جے مر گیا بھی کوئی بشر نہیں آن دی سارے جناب بھٹی صاحب آجو انہاں سجنا دے شار دے کولوں ودے لگ دے ہائیں دار دار کے آج انہاں سجنا دے شار دے کولوں ودے لگ دے ہائیں دار دار کے جن دی قسم خدا دی جے بنائی تھک دی سانو کل تائیں جی جی کر کے تے سادے شہر نامی درد جدو کا انہاں آنکھ دتا ہے منہ بھر کے مک ادھر دے گئے ہاں ہکا جنگ نہیں نکلی تے آ پال پال نے بدائے مار کے مہربانی بس ہو بھی برکت نمیاں سانگیاں وچ اللہ نمی نمی ٹیک بنے ہی نہیں ہو بھی برکت نمیاں سانگیاں وچ اللہ نمی نمی ٹیک بنے ہی نہیں ساڈے ستنگ دی جن خوشخبری دتی ہے انشاءاللہ او لگ پال سکے ہی نہیں جن دے بخت دے لالچ بد سن کیتے ہی ہو سکدا ہے توڑ چڑھے ہی نہیں بوہا ادھر بھی درد دا لتھا ہویا سمجھے کدھی کائی بھی جگہ جلے ہی نہیں مہربانی مہربانی صاحب اے بخاری صاحب دی فرمائش ہے ہوری برکت نمیاں سانگیاں وچ اللہ نمی نمی ٹیک بنے ہی نہیں ساڈے ستر دی جن خوشخبری دتی ہے انشاءاللہ وہ لج پال سٹے ہی نہیں
جہد بخت دے لالچ بد زن کیتا ہی ہو سکتا ہے توڑ چڑھے ہی نہیں مردر بھی درد دا لتھا ہوا سب